عام انتخابات دے موقع تے تعلیمی اداریاں چ اٹھ چھٹیاں ہون گیاں۔ ذرائع دے مطابق ملک بھر چ عام انتخابات لئی 8 فروری 2024 نوں پولنگ ہوئے گی تے ایس موقع تے تعلیمی ادارے 8 دن لئی بند ہون گے۔ 4 فروری نوں اتوار، 5 فروری نوں کشمیر ڈے، جدکہ 6 توں 10 فروری تک عام انتخابات دی چھٹیاں ہون گیاں۔ 11 فروری نوں اتوار ہوئے گا تے ایسے طرح اٹھ چھٹیاں توں بعد 12 فروری نوں سکول، کالجز تے جامعات کھلن گے۔ تہانوں سلیکٹڈ کہیا گیا، لیکن ایس وقت ایہہ مدر آف آل سلیکٹڈ ہو رہیا اے۔ اڈیالہ جیل وچ سائفر کیس دی سماعت توں بعد عمران خان نے میڈیا نمائنداں نال غیر رسمی گفتگو کردے ہوئے کہیا اے کہ سانوں 3.5 سال سلیکٹڈ کہیا گیا، لیکن جس طرح نواز شریف نوں لایا گیا، ایتھے تے مدر آف آل سلیکٹڈ ہو رہیا اے۔ ملکی تاریخ وچ ایسی سلیکشن کدے نہیں ہوئی۔ اک سرٹیفائیڈ منی لانڈرر دے تمام کیسز ختم کر دتے گئے۔ ایہناں نے کہیا اے کہ نگران حکومت تے الیکشن کمیشن وی ایس مجرم دی مدد کر رہے نیں۔ سی سی پی او لاہور توں سرٹیفائیڈ مجرم نوں سلیوٹ مار رہیا اے۔ ایہہ سانوں غلام بنا رہے نیں۔ ساری پارٹی نوں کہندا ہاں کہ اتوار نوں باہر نکلو۔ ایہناں دا کہنا سی کہ جمہوریت دا مطلب غلامی، نامنظوری تے آزادی اے۔ ساڈی مہم قانون دی حکمرانی لئی اے تے قانون دی حکمرانی وی آزادی دی ضمانت دیندی اے، لیکن ایہہ چور کدے ایس ملک چ قانون دی حکمرانی تے انصاف دا بول بالا نہیں ہون دین گے۔ فیض آباد دھرنا تحقیقاتی کمیشن نوں مزید وقت مل گیا۔ سپریم کورٹ وچ فیض آباد دھرنے دے محرکات جانن لئی قائم کمیشن دی مدت ودھان توں متعلق کیس دی سماعت ہوئی۔ دھرنا کمیشن دے ٹی او آرز وچ تبدیلی دا نوٹیفکیشن سپریم کورٹ وچ پیش کیتا گیا، جنہوں عدالت نے قبول کر لتا۔ اٹارنی جنرل مسرور عثمان اعوان نے کہیا اے کہ اسی دو متفرق درخواستاں دائر کیتیاں نیں۔ کمیشن نوں مزید ایک ماہ دی توسیع دتی گئی۔ عدالتی استفسار وچ جواب دتا اے کہ کمیشن 14 فروری نوں اپنا کم مکمل کر لے گا۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ نے کہیا اے کہ ٹھیک اے، کمیشن کم جاری رکھے۔ حکم نامے دے مطابق الیکشن کمیشن نے 1 نومبر 2023 دے حکم دے تناظر تے ٹی ایل پی دے رجسٹریشن تے فنڈنگ دے متعلق رپورٹ جمع کرائی۔ 11 جلداں تے مشتمل عمل درآمد رپورٹ سربمہر لفافے جمع کرائی گئی اے، جس دا عدالت نے ہالے جائزہ لینا اے۔ جائزے دے بعد ضروری ہویا تے مزید احکامات جاری کیتے جان گے۔ بیرونی فنانسنگ اچ تاخیر تے پاکستان نوں دوست ممالک دی مدد درکار ہوئے گی۔ I am F نے کہیا اے کہ پاکستان نوں اگلے 3 سال اچ 71 ارب 88 کروڑ ڈالر دی بیرونی فنانسنگ درکار اے۔ بیرونی فنڈنگ اچ شارٹ فال یا سست روی دی صورت اچ حکومت نوں فنڈنگ درکار اے۔ عالمی مالیاتی ادارے نے کہیا اے کہ 2025 اچ 22 ارب 24 کروڑ ڈالر، 2026 اچ وی 24 کروڑ 67 لاکھ ڈالر دی ضرورت اے۔ پاکستان دے ذمہ قرضاں دا حجم غیر پائیدار تے بیرونی خطرات زیادہ نیں۔ چیلنج توں نمٹن لئی عالمی مالیاتی ادارے تے مختلف ممالک توں بھاری فنانسنگ درکار ہوئے گی۔